سیرت ابن حشام دے اندر موجود ہے، تاریخ طبری دے اندر موجود ہے، البدایہ والنہایہ دے اندر موجود ہے۔ حضرت زید بن دسینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی دے صحابی نے مکہ شریف دے اندر موجود نے۔ میرے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ مدینہ شریف جلوہ گر لے سونے آئے۔ آپ مدینہ شریف نے حضرت زید بن دسینہ مکہ شریف نے اس وقت دا واقعہ جدو تک اجے تک جناب ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا، اجے تک دائرہ اسلام میں داخل نہیں ہوئے، مسلمانوں کفار مکہ نے حضرت زید بن دسینہ نو گرفتار کیتا، حرم مکہ کو باہر لے کے چلے گئے۔ مکہ شریف دے اندر حرم دی حدود تو باہر حضرت زید بن دسینہ نو لے گئے، چواں پاس سے دشمن نے، چواں پاس سے کافر نے، کوئی یار نہیں ہوتے، کوئی بیلی نہیں، کوئی سجڑ نہیں۔ حضور مدینہ شریف نے زید بن دسینہ کفار مکہ نے گرفتار کر کے حرم مکہ تو باہر لے گئے تے گردن تے ننگی تلوار رکھی۔ انہیں ایک سوال کیتا، انہیں کہا زید تیرے نال ساڑی ذاتی کوئی دشمنی نہیں، وجہ اے وے جیڑا ساڑا دشمن ہے تو انہیں اپنا محبوب بنا لے۔ تے دشمنان دے یار بھی بندے نو دشمنی لگ دے۔ انہاں کہا تیرے نال ساڑا ذاتی کوئی رابطہ لڑائی جھگڑا نہیں، جیڑا ساڑا جنہوں اسی دشمن سمجھنے آ تو ان دے عظمت دے گونگان ہے تا تینوں گرفتار کیتا ہے۔ ہونوی کفر دا ساڑے نال کیڑا پلاٹاں دا رولا ہے، ساڑے نال انہاں دا کیڑا زمیناں دے رولے ہے، جیڑا اس وقت دے کافران دا درد تے تکلیف آئی ہون دے کافرانوں بھی ایو تکلیف ہے۔ وہ آندے نے تو آڈے نال ساڑی کو نہیں لڑائی، لڑائی ہے وے جنہ نال ساڑی لڑائی ہے تسی انہاں دے گن گاندے ہو۔ تو میں کہ بھائیہ زمانے بھر کا یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا، تو نعمتیں ہم جن کی کھا رہے ہیں انہی کے ہم گیت گا رہے ہیں۔ انہاں دے نات کھائی دے تو انہاں دے گیت بھی گانے۔ انہاں کیا زید ایک تیرے کل سوال کرنے، جس رب دی وحدانیت نو چرچے کرنے ان دا واسطے، جڑے حضور دا کلمہ پڑھی اس نبی دا واسطے جھوٹ نہ بولی۔ تو میرا وجدان کہندہ حضرت زید بن دسینہ کیا اسی تو ایک قسم نام ہی پاویں تے نبی دا نوکر ہوندے ہی ہو جڑا جھوٹ نہیں بولدا۔ سوال کی سی، سوال سنیں توجہ نہ، سوال انہیں کیتا کہ زید تو ساڑی تلوار دے تھلے تھوڑی دیر تو بعد تیرا سا سیر تے انتان تو جدا کر دینے تے محبوب تیرا تے مدینہ شریف تے جے اس حالت دا الٹ ہوندا، ان دا بار عکس ہوندا، تو اپنے گھر بیوی بچیاں دے وچ خوش باش ہوندے تے تیرا نبی ساڑیاں تلواراں تھلے ہوندا۔ حالتاں نے دو، زید نے جو تین پسند کیڑی جی آئے دا بندہ ہوندا تے فوراں لا تلکی دا اعلان کر کے باہر آ جاندہ، وہ آندہ ایک کاری میں چھڑو جو دل کیتی ہے، لیکن انہاں رخ بددعا تک آیا، محبتاں پیڑیاں آئیاں تے محبتاں سچیاں آئیاں۔ دو حالتاں انہاں سامنے رکھیاں، تو ساڑی تلوار تلنے تیری جان زندگی جان والی، نبی تیرا مدینے، یہ حالت چنگی لگ دیا یا تو بچ جان دو تو تیرا نبی ساڑیاں تلوارہ تھلے ہوندہ، یہ حالت چنگی لگ دیا۔ یہ انہاں دا سوال آئی تے قسم پا کے وہ سوال دا جواب پوچھ دے پہ جرت و بہادری دا نام ہے حضرت زید بن دسینہ۔ جواب سونے دی سیاہی نال بھی لکھی ہے تے مول نہیں پوندا، کیوں انہاں نبی نال عشق کیتا آئی۔ تو میاں صاحب نے منظر کشی کر دیا، آپ فرما دینے کہ مارو مارو مینو مارے مکا تے میں کوئی عذر نہ پیش لے آوا، مارو مارو مینو مارے
بچے ہی جھاڑے جان دے جیڑے نال اے پکڑے محمد پھر وہی روڑے کھاندے حضرت زید بن سینہ رضی اللہ تعالیٰ آپ دا جواب سنو حضرت زید فرماندے نے ابو سفیان بڑی دور دی گل کیتی تو کہنے میں اپنے گھروں میرا محبوب تواڈیاں تلواراں تھلے ہوئے اے زید ابو سفیان بڑی دور دی گل کیتی سن نبی دے غلام دا کی عقیدہ ہے حضرت زید فرماندے نے میں اپنے گھر ہوا میرے محبوب دی پاؤں مبارک دی تڑی دے اندر کنڈا چپ جائے اے ابو سفیان تو تلواراں دیا گلاں کرنا ہے میں تے نبی دے پیر دے اندر کنڈا چپنا بھی برداشت نہیں کر سکتا اللہ اکبر کبیرہ بھائی حضرت سیرت ابن شام دے اندر کیا کمال جملہ لکھیا آپ فرماندے نے جدو اے منظر تکیا ابو سفیان کہندہ دنیا والے میں اپنی زندگی دے اندر بڑے بڑے بادشاہاں دی رعایا تکیے بڑے بڑے محبوبہ دے محب تکے نے بڑے بڑے عاشقاں دے معشوق تکے نے اے دنیا والے بڑے بڑے بادشاہاں دے وزیر تکے نے ابو سفیان جڑے اجے تک کافر نے میں کیا جادو ہو جڑا سر چڑھ کے بولے او کافر کہہ رہے نے اے دنیا والے اساں دنیا ویکھی بیٹھے بڑے بڑے عاشق بھی تکے نے بڑے بڑے بادشاہ بھی تکے نے پر اللہ نے آج تک کسے دا ہج دا یار نہیں ویکھیا جنہیں دے یار رب نے اپنے محبوب عطا فرمائے نے کیونکہ حضرت زید بن سینہ دا عقیدہ ہے جنہیں ویکھ لیا اسے حضرت زید فرماندے نے وہ کنڈا چبنا بھی اسی گوارا نہیں کر دے تو صبح اے نبی دے تلواراں دی گل کر رہے ہیں تے کافر بول کے آندے اسی بڑے بڑے بادشاہاں دے نوکر تے وزیر تے مشیر ویکھی بیٹھے ہیں ایندے دے یار نہیں کدائیں ویکھے جی میں دے رب نے اپنے محبوب عطا فرمایا اے اونا دے عشق دی خیرات ہے جڑی اللہ نے سانو عطا فرمایا جی